ہو گئی حاضری۔ مسلسل حاضریاں، مسلسل سفر۔ جیہڑے دوست احباب ہک نظم وی سنا دینا، ہک نظم تے اوکھی نظم نہیں۔ میرے اج کے بھرا کافی سارے پریشان بیٹھن بھئی شاعر ایڈی ایڈی اوکھی شاعری پئے سنائیندن، پتہ نہیں انہاں دا مطلب کی ہے۔ او شاعر ہن جنہاں دے مصرعیاں دے وچوں 10 10 دوہڑے نکلدن۔ میں ایویں تہانوں سلیس سلیس جئی ہک نظم سناونی ہے، سوکھی سوکھی جئی۔ تنویر بھروانہ بڑا سامنے بیٹھا ہے، لیکن بیٹھا سیریس ہے، میتھے اج رٹھا ہویا ہے۔ منیونا اس کوئی نہیں، مینوں پتہ ہے، لیکن سنیندا میں اسے نوں پیا۔ جائز ہے، جائز ہے۔ حق بندا ہے، حق بندا ہے۔ ادھا میرے نال منی گیا نا، جیہڑا اٹھی گیا۔ توجہ ہے بھائی جان، گل سن میرے پیار دا راجہ، دل دی ساندل بار دا راجہ، تیریاں یاداں چور چا کیتا ہے، مینوں دل مجبور چا کیتا ہے، تیرے راہ تے آن کھلوتاں، رکھی ساجیا مان کھلوتاں، میری گل محسوس نہ کرنا، اج مینوں مایوس نہ کرنا۔ توں دلبر دے پیار دی خاطر، تیرے ہک دیدار دی خاطر، ہتھاں دے وچ کاسا چایا ہے، منگتیاں آلا ویس بنایا ہے۔ در در توں جھڑکیندا وتنا، پتھراں نال چٹیندا وتنا۔ جس دن دا میں ڈٹھا تینوں، رب جانے کی ہو گیا مینوں۔ بھائی سونی کوڑا صاحب، رب جانے کی ہو گیا مینوں، تیریاں نیلیاں نیلیاں اکھیں، میں توں ڈھیر نشیلیاں اکھیں، سوہنیاں تے نخریلیاں ہوٹھاں، لوڈیاں تے شرمیلیاں ہوٹھاں، میرا سکھ تے چین ونجایا ہے، میتھوں اپنا وطن چھڑایا ہے۔ زہر غماں دا ہس کے پیتا، تیرے کان میں کے نہیں کیتا۔ جگ دیاں بدیاں سر تے چائیاں، نیندراں تیں دے کان ونجائیاں۔ عاقب اج وی بیٹھا راہ تے، کر احساس خدا دے ناں تے۔ سکھ دی تار حویلی بن جا، وڑیا ہن تاں بیلی بن جا۔ بہت شکریہ جی بھائی علی اکبر گگڑانہ صاحب۔ جی بھائی جان، جاگدے ہو نا؟ دوہڑا جناب دی نظر پیا کرینا بھئی کوئی علی اکبر گگڑانہ صاحب، کہ کوئی دور آہی، اسی وی خاص ہاسے، خاص ہاسے، سانوں عام کیتوئی، مڑ چھوڑ گیوں۔ ہاں، ساڈے مل دی کہیں نوں بھل کائی نائی، بے دام کیتوئی، مڑ چھوڑ گیوں۔ تے اساں عاقب پتھر مزاجاں نوں پہلے رام کیتوئی، مڑ چھوڑ گیوں۔ او دھنگی ساز بنا کے بے دردا بدنام کیتوئی، مڑ چھوڑ گیوں۔ بہت شکریہ، بہت مہربانی بھائی علی زوار صاحب، بھائی ثقلین عباس صاحب، بہت شکریہ، بہت مہربانی۔ تے آخر تے توصیف جمال دے حوالے نال دو ترے گلاں، تے سٹیج انشاءاللہ سٹیج سیکرٹری صاحب دے حوالے۔ اچھا ٹھیک ہے، اوکھا جیہا ہے۔ کجھ دن پہلے ٹی وی تے تساں ویکھیا ہوسی، ہک مسکین فنکار، میں شاعر ہاں، میرا کسے پارٹی نال تعلق نہیں، نہ پی ٹی I نال، نہ نون لیگ نال، نہ کاف لیگ نال، نہ میم لیگ نال، نہ سین لیگ نال، کسے لیگ نال تعلق نہیں، لیکن دھرتی دا ہک فنکار جیہڑا اپنے محافظاں دے ہتھوں ماریا گیا ہے، جنہوں لوگ زلے شاہ دے ناں توں جاندے۔ زلے شاہ فنکار آہی، ٹی وی تے تساں کلپ ویکھے ہوسن، یار فنکار تاں بڑا معصوم ہوندا ہے، تہانوں اندازہ ہی نہیں اوہدا دل کتنا نازک ہوندا ہے۔ زلے شاہ اس خواہش وچ ماریا گیا کہ میں عمران خان نوں ملاں۔ سائیں، اس خواہش وچ ماریا گیا، عمران خان نوں نہ مل سکیا، ماریا گیا۔ ہک بندہ اج میں فوٹو ڈٹھا ہے، عمران خان دا بوہا چمدا پیا آہی، مل او وی نہیں سکیا، پتہ نہیں کدوں کھڑا کھلوتا ہے۔ تے میں اس توں پچھیا ہے، بھئی زلے شاہ تاں سکدا مر گیا، تے تیرے دل دی کی حسرت ہے؟ توں تاں بوہا چمدا پیا ہے، تیرا گھر پورا ہو گیا ہے۔ اللہ دی قسم، میں شور کوٹ آلیو، ٹھڈا ساہ بھر کے، او وی زلے شاہ ورگا کوئی کملا رملا آہی، ٹھڈے ساہ بھر کے آہدا ہے کہ ڈٹھا کدی نہیں، مڑ وی خوش وتنا۔ نجف کاٹھیا صاحب، توجہ کرنی ہے۔ ڈٹھا کدی نہیں تے مڑ وی خوش وتنا۔ او ساڈا سانگا ہے زندگی بھر دا۔ جاوید خادم، اکھیں اکھیں موٹیاں جدن دسی ویندا اے من بھاونا مکھ دلبر دا۔ تے سائیں توجہ کرنی اے، بسم اللہ، بہت شکریہ، بہت مہربانی جملہ احباب، بھائی معصوم اشرف صاحب، بھائی سونی کوڑا صاحب، تہاڈیاں محبتاں، لیکن میں شعر قتل نہیں کراونا، میں دوبارہ شروع پیا کرینا کہ ڈٹھا کدی نہیں، مڑ وی خوش وطنا، ساڈا سانگا اے زندگی بھر دا، اکھیں نوٹیاں جدن دسی ویندا اے، من بھاونا مکھ دلبر دا۔ تے میں آکھیا اوہنوں ملنا کوئی نوں، آہدا اے ہوندا پیار اچ ملن ضروری نہیں۔ اللہ واسطے توجہ، ہوندا پیار اچ، ہوندا عشق اچ ملن ضروری نہیں۔ آپو آپ عقیدہ اے ہر دا، او نت عاقب ٹھار نگاہیں لیندا، بوہا ویکھ کے ڈھول دے گھر دا۔ جی بسم اللہ، بسم اللہ۔